تو کسی دی غربت دا مذاق اڑانا ہے، کسی دے علم دا مذاق اڑانا ہے، کسی دی دھی دے قد دا مذاق اڑانا ہے، کسی دے رنگ دا مذاق اڑانا ہے، اپنے ہم مسلک جماعتیاں دا مذاق اڑانا ہے۔ تیری زندگی دی نوست دی وجہ تیرا مذاق، تیری حقارت۔ امام بخاری رحمہ اللہ دی سیرت دا پیغام ہے اور میرے پیارے بھائیو، کسے دا مذاق نہیں اڑانا، کسے دی تحقیر نہیں کرنی، تے جے نہ چاندیاں ساری زندگی دی اندر کسے ایک موقع دے تھوڑا جہا وعدہ گھاٹا ہو جاوے تے معافی منگن اندر تاخیر نہیں کرنی۔ بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم۔ توجہ رکھیو آخری گلاں۔ نبی علیہ السلام نے فرمایا بندے دے گندے تے بدتر ہون واسطے زانی ہونا ضروری نہیں، اور نمازیو اور دیندارو، فرمایا کسے بندے دے گندے ہون واسطے جواریا ہونا ضروری نہیں، کسے بندے دے گندے ہون واسطے شرابی ہونا ضروری نہیں، کسے بھی بندے دے گندے تے بدترین ہون واسطے اتنا ہی کافی ہے کہ کسے دوسرے نو حقیر جانے۔ کی کردا پھرنا ہے؟ خفیہ شرارتاں جڑیاں کرنا ہے نا، کمریاں چ بہ کے، گڈیاں چ بہ کے، تے غصہ نہ کریو دیسی لفظ بولنے لگے اپنے چمچیاں چ بہ کے، سارا کچھ تیرا رب سندا ہی۔ باز آ جائے نہ خفیہ شرارتاں تو اور اس حقارت والے انداز تو۔ اے قرآن پاک لے آؤ میرے سامنے، سورہ حجرات دی 11 نمبر آیت ہے۔ اللہ فرماندے نے جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے نا، وہ فاسق انسان ہے۔ جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے فاولئک ھم الظالمون، فرمایا وہ تو بڑا ظالم ہے ہی کوئی نہیں۔ مل کے بولو انشاءاللہ کسی دا مذاق اڑانا، سارے بولو کسی دا مذاق اڑانا، کسی دی غربت دا مذاق اڑانا۔ اور میں تے ویکھیا آ تے سٹیج ہی بڑا سنجیدہ دار ہے، تسی کی سمجھدے ہو کہ معمولی مجلس اندر آئے ہو؟ بالکل تواڈے تے حدیث فٹ ہوندی ہے۔ میرے ال ویکھو، یتعلم خیرا او یعلمہ، جڑا بندہ تقریب صحیح بخاری چاہندا ہے، آخری حدیث دا سبق پڑھدا ہے، دھیان نہ پڑھدا ہے، علم سکھدا ہے، 2 گھنٹے 3 گھنٹے 4 گھنٹے توجہ نہ بہندا ہے، اللہ اکبر کبیرہ۔ اللہ تبارک و تعالیٰ دے رسول پاک علیہ السلام نے فرمایا تامتن حجتہ، اللہ پاک اس بندے نو ایک پورے حج دے برابر ثواب عطا فرما دیندے۔ دسو رب تواڈے تے اور فضل کی کرے جی؟ اجے بھی تسی کھبے سجے ویکھنا تے پھر تواڈا نصیب ہے۔ ویسے مینوں تسی پوچھو نا، جڑے سنگ دل بندے ہوندے نے نا، انہاں نوں سنگ نہیں ہوندے۔ یہ سنگ دلی ہے، مسیتے بہ کے بھی موبائل نو جھوٹدیاں رہنا، یہ سنگ دلی ہے، مسیتے بہ کے بھی ہسدیاں رہنا تے اشارے کردیاں رہنا۔ میں تو کہا کرنا اپنے پروگرامہ دے اندر، میرے بزرگوں خواتین تسی بھی توجہ نہ بیٹھو کہ اینی شرمندگی نال بیٹھیا کرو کہ اللہ رب رحمان نو تواڈا بیٹھنا ہی پسند آ جائے تے اللہ نرا تانوں معاف نہ کرے، اللہ تواڈے گناہاں نو بھی نیکی اندر تبدیل فرما دے۔ یہ کوئی چھوٹا شرف نہیں تقریب صحیح بخاری چ بیٹھنا۔ انشاءاللہ اسی 700 پروگرامہ دے برابر اج ثواب لینا ہے، اج دا بھی انشاءاللہ ثواب لینا ہے، اللہ عطا کر دے۔ میں بخاری چوں بھی ایک روایت تانوں پڑھ کے سنانا، تہاڈا شان کنا ہے، کیونکہ افراتفری بڑی ہے پروگرامہ چ۔ میں ویکھیا افراتفری بہت زیادہ آ گئی ہے، پڑھ لو پئی ہوندی ہر پاسے۔ وہ سیاسی بازاری ماحول ساڈے جلسیاں چ آ گیا۔ یہ چند گلاں میں محبت نال اس واسطے کر لینا کہ یوٹیوب تے چونکہ پروگرام جاندے نے، شاید کوئی ویر بھرا سنے تے اپنے پروگرام دی اصلاح کرنا ہے۔ سنیو بخاری دی روایت، من غدا الی المسجد او راح اعد اللہ له نزلا فی الجنہ، فرمایا جڑا پہلے پیر مسیتے آوے یا دوجے پیر آوے جویں تسی آئے ہو، تے دھیان نہ مسیتے آیا کرو، تے مسجد دا بڑا حیا کریا کرو، تے مسیتے رہ کے بھی اپنا دل و دماغ نہ واٹس ایپ دے حوالے نہ کریا کرو، فیس بک دے حوالے نہ کریا کرو، کھبے سجے نہ دھیان کریا کرو۔ جڑا پہلے پیر مسیتے آوے دوجے پیر مسیتے آوے، اللہ فرماندے نے اسی انہاں مل پانے ہاں، آندا تے او جامع محمدیہ ملک کلان دی مسجد دے اندر ہے، اعد اللہ لہ نزلا فی الجنہ، او ساڈا مہمان بن جاندا ہے، اسی او دے میزبان بن جانے ہاں، تے اسی جنت اندر او دی مہمان نوازی تیار فرما دینے ہاں۔ بھائی جان تسی اصحاب الشرف جے، تہاڈا بڑا شان مقام ہے، تو میں انشاءاللہ
زیادہ نہیں گفتگو کر پاواں گا، لیکن حضرت الامام البخاری رحمہ اللہ الباری انہاں دی شخصیت اور انہاں دی سیرت دے بارے چند گزارشات میں تواڈے پیش خدمت کرنیاں نے۔ اس ٹائم میرا بڑا دل خوش ہے کہ تسی بڑی محبت نہ ہمتن گوشت آئے۔ مینوں سارے ایک مسئلہ دسو، ہاں اسی بھی تانوں مسئلہ پوچھ سکنے ہیں نا، مسافر دی دعا اللہ رد کردا ہے کہ قبول کردا ہے؟ ادھے بولے ہو خیر ہے۔ میں کچھ منہجی باتاں بھی کرنیاں نے، عوامی بھی کرنیاں نے، تربیتی بھی کرنیاں نے، میں دھیان میرے وال رکھو۔ بڑا استاد محترم ہن بیٹھے نے، سبق بھی سنانا ہے، بڑا کڑا امتحان ہے میرا، فکری، منہجی، عوامی، اصلاحی، تربیتی، یہ سارے بھار نے میرے موڈیاں تے انشاءاللہ اللہ دی توفیق نہ طبیعت بھی ڈھیلی مٹھی ہو گئی ہے۔ میرے ال ویکھو توجہ، تے انج کر لینے ادھی تقریر انشاءاللہ میں کرنی ہے تے ادھی تسی تے ادھے بولن بھی نہیں ڈے، رل مل کے انشاءاللہ کام چلانا ہے۔ میرے پیارے بھائیوں، حضرت امام بخاری رحمہ اللہ الباری دی شخصیت دے بارے چند ضروری گزارشات میں تواڈے پیش خدمت کرنی چاہنا، بلا تاخیر اور بلا تمہید۔ چلو میں اپنی بات دا آغاز کرنا دعا کر کے، اللہ پاک تانوں عرفات دی حاضری نصیب فرمائے۔ مسئلہ تسی ادھیاں دسیا تاں میں پھر نہیں پوچھا، جے پورے دسو تے پھر پوچھ لینا ہے۔ اللہ پاک مسافر دی دعا رد کردا ہے کہ قبول؟ اچھا جے مسافر اللہ دے دین دا چوکیدار ہوئے، توحید دا پہرے دار ہوئے، نبی پاک دی سنت دا چوکیدار ہوئے، شان اہل بیت مقام صحابہ دا پاسبان ہوئے، شان اولیاء اللہ دا ترجمان ہوئے، تے پھر دعا دی قبولیت دے چانسز ود جاندے نے کہ گھٹ جاندے نے؟ ادھے کیوں بول دی؟ ترنم بھی سنیا کرو، لے بھی سنیا کرو، اور اپنے پروگرامہ چ دعا دا بڑا اہتمام کریا کرو۔ الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ اکرم العبادہ، سب سے زیادہ عزت والی عبادت یہ دعا ہے۔ فائدہ علمیہ للطلاب، وہذه الروایت ضعیفہ، الدعاء مخ العبادہ۔ تو دعا دا بہت اہتمام کریا کرو، محبت نہ آمین کیا کرو۔ اللہ دے حضور میں دعا کرنا اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ اللہ تعالیٰ بچے ان اساتذہ دی کل کمائی نے، ان اساتذہ کوئی کوٹھیاں نہیں پائیاں، کوئی بنگلے نہیں پائے، کوئی 7 سال دا عرصہ، کوئی چھوٹا عرصہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں بچیاں نو احمد بن حنبل بنا دے، اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بنا دے۔ پھر تھک گئے ہو، دعا پیا کرنا چپ کر گئے، اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ جنہ دیاں بیٹیاں بھیناں جوان نے، اللہ عزت والے رشتے عطا فرما دے۔ کل ایک بیٹی میں کہہ رہے سی، شیخ صاحب 4 کروڑ روپے دی کوٹھی ہے، شادی نو 7-8 سال ہو گئے نے، تے 4 کروڑ دی کوٹھی چ میں کلی ہاں، تے اولاد کوئی نہیں، تے دل کوئی نہیں لگدا۔ دسو یہ میں دعاواں کتھے جا کے کراں؟ میں موقع نو غنیمت سمجھنا کہ تواڈے جیسے نیک لوگ میری دعا تے آمین کہن۔ اللہ پاک ساڈی اس بھین نو تے جنہاں کول اللہ پاک بیٹے نہیں، اللہ اپنی رحمت دے نال نیک بیٹے عطا فرما۔ ایتھے جنہیں حافظ پڑھ دے نے، بچے پڑھ دے نے، اللہ انہاں نو دین دا امام بنا۔ اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے فرما۔ اللہ سانو بغیر حساب دے جنت نصیب فرما۔ لو جی ہن موضوع میرا شروع ہو گیا بڑے ہی اختصار دے نال۔ حضرت امام بخاری رحمہ اللہ الباری انہاں دی سیرت شخصیت دے بارے میں چند باتاں 5 باتاں چلو کرنا، زیادہ نہیں، تواڈے پیش خدمت کر رہی نے۔ ترتیب میں لا دینا تاکہ تانوں بات اچھی طرح سمجھ آ جائے، لیکن وہ 5 باتاں شروع کرن تو پہلے تمہیدی طور تے میں منہجی بات تواڈے نال کرنی چاہنا کہ اسی حضرت امام بخاری نو سمجھدے کی ہاں؟ حضرت امام بخاری دی کیٹاگری کی ہے کہ صف اندر نے امام بخاری رحمہ اللہ الباری؟ تو میرے پیارے بھائیوں پہلی بات سن لو، اسی حضرت امام بخاری رحمہ اللہ نو پتہ کی سمجھنے ہیں؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ اسی امام بخاری رحمہ اللہ نو عباد الرحمن دی صف چ سمجھنے ہیں۔ سارے بولو غوث اعظم کہیں دے، ادھے بولے غوث اعظم کہیں دے، نبی من دے۔ تسی قادیانی نو نبی بنا لیا، اسی تے امام بخاری نو نبی نہیں مانتے، اسی عباد الرحمن ماننے ہیں تے امتی ماننے ہیں۔
وہ جے کوئی نبوت دا سلسلہ جاری رہنا ہوندا تے دسو اس کانے قادیانی دا تے حضرت امام بخاری دا بیٹا کی جوڑ ہے؟ اسی حضرت امام بخاری رحمہ اللہ نال پیار کرنے ہیں، محبت کرنے ہیں، عباد الرحمان مننے ہیں، لیکن اسی انہاں نو مشکل کشا نہیں کہندے، غوث اعظم نہیں کہندے، اسی امام بخاری نو کی سمجھنے ہیں؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اسی صالحین سمجھنے ہیں، اسی امام بخاری نو کی سمجھنے ہیں، کی مقام ہے؟ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ ہم امام بخاری کو عباد الرحمان میں شامل کرتے ہیں، ہم ان کو صالحین میں شامل کرتے ہیں، اور ہم ان کو اولیاء اللہ میں شامل کرتے ہیں، یہ رب کے ولی ہیں۔ امام بخاری رحمہ اللہ نے بہت محبت ہے، آیت من آیات اللہ نے، لیکن اسی امام بخاری دی پوجا نہیں کردے، اے جے ساڈا مسلک، اے جے ساڈا منہج، اے جے ساڈی فکر اندر اعتدال۔ حضرت امام بخاری رحمہ اللہ الباری کسے بھی انسان کامل دیاں دو نشانیاں ہوندیاں نے، اگر موقع ملے تے توجہ دے نال سن کے یاد کری، انسان کامل دیاں دو نشانیاں کہ او دا تعلق باللہ بھی اعلیٰ ہوئے اور او دا اخلاق بھی اعلیٰ ہوئے۔ کئی لوگاں نو میں دیکھے بیٹا توجہ میرے والوں نے بولن دیو، میں دیکھے ہے کئی لوگ نماز بڑی سونی پڑھ دے نے، میرے لئے ویکھے ہو نفلی روزے رکھ دے نے تے زبان اپنی نہیں۔ میں کئی لوگاں نو ویکھیا ہے جی جی بڑا کر دے نے، نماز چور نے، کدی فجر چکھی نہیں۔ انسان کامل دیاں دو نشانیاں نے کہ تعلق باللہ بھی اعلیٰ ہوئے تے مل کے بولو اخلاق بھی، سارے نہیں بولے اخلاق بھی۔ امام بخاری رحمہ اللہ الباری نو انہاں دوواں خوبیاں چ میں رکھ کے پرکھیا ہے، اقسم بجلال اللہ، مینوں امام بخاری دا تعلق باللہ بھی اعلیٰ ملے ہے، مینوں امام بخاری رحمہ اللہ دا اخلاق بھی اعلیٰ ملے ہے۔ ہن وقت ساتھ نہیں دے رہا کیونکہ میں زیادہ تو زیادہ 1.5 گھنٹہ سوا ڈیڑھ گھنٹے دی گفتگو نو انشاءاللہ 35 منٹاں ختم کرنا ہے۔ پہلے پریشان ہو گئے تو جو میرے رکھو، امام بخاری رحمہ اللہ دا تعلق باللہ، بیٹیاں نو پتہ ہے یہ تحصیل حاصل ہے کہ میں ہو جی گفتگو کراں کہ استخارہ کر دے سن، غسل کر دے سن، وضو کر دے سن، 2 رکعتاں پڑھ دے سن، پھر حدیث پاک لکھ دے سن۔ جنہاں نے کم و بیش 7000 حدیثاں لکھن واسطے 14000 نفل پڑھے ہون، انہوں آندے جے صحیح البخاری۔ امام بخاری رحمہ اللہ دی سیرت اور شخصیت دا پہلا پیغام اور انہاں دی سیرت، توجہ فرمانا، پہلی بات ہن میں ترتیب نہ 5 باتاں کر لگا، سبق دی طرح یاد کرو۔ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔
सीरत इमाम बुखारी दा पहला पैगाम है जे इमाम बुखारी दी पहली सीरत है जे इमाम बुखारी तीसरी सदी हिजरी दे अंदर तकरीबन होए जे 194 च पैदा होए जे। हजरत उस्ताद कोलों पुछ लो जेड़ा तीसरी सदी हिजरी दा आगाज है, फितने अपने उरूज ते ने, गुमराइयां अपने उरूज ते ने, फिरके ज़ाला मुज़िल्ला अपने उरूज ते ने। इमाम बुखारी रहमहुल्लाह बारी ने ताल्लुक बिल्लाह अंदर भी कमाल पैदा कीता है, अखलाक अंदर भी कमाल पैदा कीता है। सब तो पहले इमाम बुखारी रहमहुल्लाह दी सीरत है जे। इमाम बुखारी नबी पाक दी हदीस दे सच्चे खादम जे। नबी पाक दी हदीस लिए अपनी जवानी नू कुर्बान कर देता है। नबी पाक दी हदीस वास्ते दर्जनों मुल्क दे अंदर गए जे। नबी पाक दी हदीस वास्ते सैकड़े उस्तादां दे कोलों पढ़िया जे। नबी पाक दी हदीस वास्ते दर दर दे धक्के खादे जे। नबी पाक दी हदीस वास्ते सफर हदर दियां सऊबतां बर्दाश्त कीतियां जे। इमाम बुखारी दी सीरत है जे। नौजवानों अपनी जिंदगी हदीस लई वकफ कर दो, और मेरे बुजुर्गों अपनी जिंदगी हदीस लई वकफ कर दो। नौजवानों नबी दी हदीस नू ज़बानी याद करया करो। नौजवानों नबी दी हदीस लई सफर करया करो। मेरे बुजुर्गों हदीस दियां किताबां खरीदिया करो। इमाम बुखारी दी सीरत है वे नज़र अल्लाहु मरान सामिया मकालती फहाफिज़हा ववाहा सुम्मा अद्दाहा कमा सामिया। इमाम बुखारी नबी पाक दी इस हदीस दी तशरीह बन गया जे। नबी पाक दी इस हदीस दा अमली नमूना बन गया जे। आपने फरमाया मेरे अल्लाह मैं दुआ करना जेड़ा मेरी हदीस नू सुनदा है, याद करदा है, अगे पहुंचांदा है, अल्लाह ओदे चेहरे नू तरो ताज़ा फरमा दे। बल्कि कलां दे बासियो ते सियाल कोटियो, इमाम बुखारी तो पहले इमाम बुखारी तो बाद बड़े बड़े बादशाह आए, बड़े बड़े वजीर आए, बड़े बड़े ताजर आए, बड़े बड़े बिजनेसमैन आए, सब दे नाम मिट गए ने। इमाम बुखारी दा नाम कल भी चमक रहा सी, अज भी चमक रहा है, ते हदीस दी खिदमत दी वजह तो क़यामत तक चमकदा रहेगा। यार मैं तुहाडे नाल एक गल करनी है तो मैं एक वादा भी लेना है। खिदमत हदीस का नाम है इमाम बुखारी। अपनी जवानी, अपना वक़्त, अपना माल, अपना सब कुछ हदीस के लिए लुटा देने का नाम है इमाम बुखारी। तेरी हदीस डायरी घर अंदर मौजूद है, तेरी हदीस कॉपी घर अंदर मौजूद है। जे तू अहले हदीस है तो मैं तेरे को एक अज सवाल कर लगा, सीरत इमाम बुखारी दी रोशनी अंदर कदी तेनू तौफीक हासिल हुई है कि घर अपनी एक तू हदीस डायरी बनाए, हदीस कॉपी बनाए, ते ओदे ते कोई बुलूगुल मराम दी एक हदीस लिखे? कदी तू अपनी जिंदगी अंदर रियाजुस सालिहीन चो देख के एक हदीस अरबी मतन दे नाल अपनी कॉपी ते लिखी होए? जामिया मुहम्मदिया दा पैगाम फिरका वरीयत दा पैगाम नहीं, जामिया मुहम्मदिया दा पैगाम पैगाम हदीस है। और अल्लाह दे बंदो, अगर तुसी अपने घरां दे अंदर अपनियां बेटियां अपने बच्चियां दी हदीस डायरी नहीं बनाओगे, केड़ी कौम डायरी बनाएगी? मिशकात शरीफ दी हदीस एक रोजाना लिखो, बुखारी शरीफ दी एक हदीस रोजाना लिखो। चलो मुकम्मल नहीं, आ जड़ी मुख्तसर सहीह बुखारी मिलती है ना, 500 रुपए का सैट मिलता है। हजरत मेरे अल वेखियो 700 रुपए का सैट मिलता है। इंज अपने बैड दे कोल रख, रात में वापस आए, इंज कापी कलम फड़, अन अबी हुरैरा रज़ी अल्लाह तआला अन काला काला रसूलुल्लाह, अरबी भी लिख, तर्जमा भी लिख। दो फायदे होंगे, रब तेरे कारोबार दी गुरबत भी चुक लेगा, अल्लाह तेरे घर दी बीमारी भी चुक लेगा। ऐ जे सीरत इमाम बुखारी। और चलो यार जे 8 घंटे तुसी हदीस नहीं पढ़ सकते, कारोबार करो, बिजनेस करो, सफर करो, मैं एक सवाल करना, तू रसूलुल्लाह दी हदीस वास्ते 8 मिनट भी नहीं कढ़ सकदा? इंग्लिश की कॉपी बन गई, तेरी बेटी दी मैथ की कॉपी बन गई, साइंस की कॉपी बन गई, हदीस की कॉपी क्यों ना बने? अपने बेड ते, अपने टेबल ते, अपने दफ्तर अंदर बुलूगुल मराम रख, रियाजुस सालिहीन रख। शिफा है, बरकत है, रहमत है। ओए एनू तुसी कोई छोटी गफलत ना समझियो जे ताड़ी हदीस डायरी नहीं थे। 10 मिनट तेरी जिंदगी अंदर नहीं ऐसे आए कि तू अपनी FA कीती, धी नू आखिया होवे, पुत्र नू आखिया होवे, बेटा अज सहीहुल बुखारी दा किताबुल ईमान खोल के चंद हदीसां पढ़ के मेरा ईमान ही ताज़ा कर दे।
میں انشاءاللہ امام بخاری دی سیرت دے حوالے نال کنیاں گلاں کرنیاں نے ہن ادھے بولے تے 10 کر دینیاں نے سارے بولو انشاءاللہ کنیاں کرنیاں نے سبق ہو رہا کنیاں کرنیاں نے پہلی گل ہے سیرت امام بخاری خدمت حدیث کا نام ہے ہما جہت حدیث دی خدمت کر حدیث دی قرات کر حدیث دا ترجمہ پڑھ حدیث دیاں کتاباں خرید کے علماء طلباء نو تحائف اندر دے خادم حدیث بن ساری جوانی ساری زندگی سارا مال ساری صلاحیتاں امام بخاری رحمہ اللہ الباری نے حدیث تے وقف کر دیتیاں ہن میرے نال سچے دلوں انشاءاللہ وعدہ کرو چلو ارادہ کرو وعدہ بڑا لفظ ہے ارادہ کرو انشاءاللہ حدیث ڈائری بناؤ گے قرآن حدیث کاپی بناؤ گے کیڑا بندہ حدیث ڈائری بنائے گا ہاتھ کھڑا کرے اونے پتہ لگ جانا ہے ادھیاں بھی نا انج ہاتھ چکیا جی میں باواں نال ہی نہیں ہاتھ چکو ایک دعا کراں تہاڈے لئی اللہ جڑا حدیث ڈائری بنائے میں دین دا پہرے دار دعا کرنا خواب اندر نبی پاک دی زیارت نصیب فرما دے ہاتھ چک لو چنگے رہو گے تسی بہت غفلت کر لئیے واٹس ایپ چلا کے بچیاں نو ٹی وی اگے بٹھا کے کارٹون دکھا کے انشاءاللہ بناؤ گے اللہ پاک انہوں نبی پاک دی شفاعت نصیب فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا تاں یہ دی جاری نہیں نہ بنائی اسنا لیاں گلاں نہیں گسا نہ کرے مر جان لیاں گلاں جے شانٹا پھڑیا ہوئے تے ایک پاسیوں بندہ شروع ہو جائے تو ٹھیکے دار ہے دین دا حدیث دا کرتوت دے رائے ہوئے تو 10 حدیثاں اج تک نہیں لکھیاں اپنی ڈائری تے کاپی تے والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى فما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں خود آکھیا الہ جبریل تو جا کے سونے نو لیا فلک پھب دائی نہیں امام بخاری رحمہ اللہ خدمت حدیث دا نام ہے دوسری بات سنیو سیرت امام بخاری طلبہ توجہ رکھنا جیڑی ہے نا 194 تو بعد تیسری صدی ہجری دا آغاز ایک گمراہ فرقیاں دے عروج دی صدی ہے عقیدے دے اندر اہل البدع اور فقہیات دے اندر اہل الرائے بالکل دین دا حلیہ بگاڑیا جا رہا ہے امام بخاری رحمہ اللہ الباری دی سیرت ہے جے کہ امام بخاری رحمہ اللہ نے ماشاءاللہ امت نو حدیث دا مجموعہ بھی دیتا ہے اور اپنی اس صحیح البخاری اندر سارے گمراہ فرقیاں دا دلائل دے نال رد بھی کیتا ہے فرماندے نے میں اس کتاب نو حجت بنایا اپنے اور اپنے اللہ دے درمیان سچائی نو ظاہر کیتا ہے اس کتاب دے ذریعے امام بخاری دی سیرت وے طلبہ فضائل بیان کرو بیٹا اذکار بیان کرو اصلاحی خطابات کرو لیکن سیرت امام بخاری دا پیغام ہے جے اگر تسی اپنے وطن دی اندر اپنے ملک دی اندر جڑے فرقے زالہ مزلہ گمراہ فرقے نے اگر تسی انہاں دا اپنی زندگی اندر دلائل نال رد نہیں کیتا تسی دین دی خدمت ہی نہیں کر سکے اصل خدمت ہے وہ تمیز الحق والباطل حق تو باطل نو جدا کرنا لیکن امام بخاری رحمہ اللہ الباری دا انداز رد کیتا ہے رب دے قرآن چوں تے رد کیتا ہے امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے فرمان چو اس ٹائم دیکھ لو کیسے کیسے گمراہ فتنے نے، کیسے کیسے گمراہ کن فرقے نے. فیس بک تے انہاں دا رد کریا کر، واٹس ایپ تے انہاں اے جے سیرت امام بخاری. جے تو اہل البدع دا رد کرنا ہے، اہل الرائے جڑے حدیث دے مقابلے تے رائے نو اہمیت دے کے حدیثاں نو ٹھکراندے نے، جے تو دلائل دے نال انہاں دا رد کرنا ہے، پھر تو امام بخاری دی منہج دے میں، امام بخاری دی سیرت میں، امام بخاری دے طریقے دے میں. امام بخاری رحمہ اللہ الباری نے 30ویں صدی دے اوائل اندر جتنے بھی گمراہ فرقے نے تراجم الابواب بن کے حدیثاں لیا کے آیتاں لیا کے امام بخاری رحمہ اللہ الباری نے انہاں دا رد کیتا ہے. طلبہ جڑی گل میں دسنی چاہنا، نوجوانوں جڑی گل میں دسنی چاہنا، اصل دین دی خدمت ہے جے باطل فتنیاں دا رد کیتا جائے، باطل فرقیاں دا رد کیتا جائے جڑا امام بخاری نے کیتا ہے. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم. سانو اللہ پاک نے امام بخاری دی محبت بھی عطا فرمائی ہے، اور ادھر ویکھو انہاں والا عقیدہ بھی عطا فرمایا، انہاں دی اللہ نے عقیدت بھی عطا فرمائی ہے. جویں امام بخاری اللہ دی زمین تے اللہ دی نبی پاک دی حدیث دے راکھے سن، اللہ نے سانو نبی پاک دی حدیث دا راکھا بنایا. جویں او اہل البدع اور اہل الرائے دا رد کردے رہے نے، الحمدللہ ساڈی جماعت و جماعت ہے، اسی دن رات اللہ دی توفیق دے نال دلائل نال اہل البدع دا رد کردے آ رہے ہیں، اور مل کے بولو انشاءاللہ آخری ساہ تک کردے. سیرت امام بخاری دا تیسرا پہلو، تو جو جڑا بندہ چاہتا ہے نا شیخ صاحب خاتمہ ایمان تے ہو جائے، پتر ادھر ویکھ شیخ صاحب دیوہ روشن ہو جائے، آج کوئی راز ہی دے دو، 100 گلاں دی ایک گل نہ جانے میرے کو آیا جائے نہ آیا جائے. سیرت امام بخاری دی روشنی اندر میرے بیٹو تیسرا جڑا میں پیغام دینا چاہنا، پتر کسے دا مذاق نہ اڑایا کر، بیٹا کسے نو حقیر نہ جانیا کر، خفیہ شرارتہ نہ کریا کر، ٹھڈ وچ کوڑ نہ رکھیا کر. تینوں نماز رونا نہیں آندا، قرآن پڑھ دیا رونا نہیں آندا، تیرا دل پتھر بن گیا وہ دی بجائے وے تو مذاق بڑے کرنا ہے، تو حکارتاں بڑیاں کرنا ہے. اے جے سیرت امام بخاری رحمہ اللہ الباری دے استاد نے ابو معشر الضریر رحمہ اللہ تعالی استاد پاک اکھاں تو نبینے نے ذرا میرے وال ویکھیا جے، اجے میں تسی مینوں عزت دے نال کرسی تے بٹھایا ہے. حضرت امام بخاری رحمہ اللہ دے استاد حضرت ابو معشر الضریر رحمہ اللہ انج حدیث پہ پڑھاندے نے، حدیث پڑھاندے نا کتے کوئی امام بخاری دا شاید ذکر آیا تے انہوں نے انج اپنا سر ہلایا تے ہسے تے بڑے خوش ہوئے. انہوں نے نبینے استاد سامنے امام بخاری بیٹھے سن، انہوں نے ویکھ کے انسان نے انہوں دا بھی ہاسا چھٹ گیا، بطور استہزاء ہس پہ مسکرا پہ نہیں بندے دے ہس واس اندر. تے حضرت ابو ذریر رحمت اللہ علیہ انہوں دے استاد جدوں حدیث پڑھا کے فارغ ہوئے، امام بخاری انہوں دے قدماں چ جا کے بہ گئے، آندے نے اجعلنی فی ہلن، استاد جی منو اللہ واسطے معاف کر دیو، تسی حدیث پڑھا رہے سو، تہاڈی ایک گل تو بطور استہزاء یا مزاح نہ چاہندیاں میں تانوں ویکھ کے مسکرا پیا، تے اے جڑا تہاڈا ہلکا جا بھی میرے کولوں مذاق اڑایا گیا ہے مینوں دنیا تے معاف کر دو، میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر تانوں حساب نہیں دے سکدا. تو کسے دی غربت دا مذاق اڑانا ہے، کسے دے علم دا مذاق اڑانا ہے، کسے دی دھی دے قد دا مذاق اڑانا ہے، کسے دے رنگ دا مذاق اڑانا ہے، اپنے ہم مسلک جماعتیاں دا مذاق اڑانا ہے. تیری زندگی دی نوست دی وجہ تیرا مذاق، تیری حقارت. امام بخاری رحمہ اللہ دی سیرت دا پیغام ہے اور میرے پیارے بھائیو کسے دا مذاق نہیں اڑانا، کسے دی تحقیر نہیں کرنی، تے جے نہ چاندیاں ساری زندگی دی اندر کسے ایک موقع دے تھوڑا جہا وعدہ گھاٹا ہو جاوے تے معافی منگن اندر تاخیر نہیں کرنی.